مهرباني جناب حاجي ملك آزاد عمر رئيسي عالم باب نگری ملك عثمان صاحب جناب کی طرف 1000 روپے انعام مهرباني جناب بھائی غفار صاحب پاکستان آرمی رسیاں دے وٹ مایا میرا اپنا گایا ہوا گیت جناب دی نظر پیش کر رہا کافی دوستوں دی فرمائش جی تمام دوستوں دی بردور فرمائش دی بڑا ہٹ گیت ٹک ٹاک تے بڑا وائرل گیت کموبیش اس گیت نو ہر سال سال ہو گیا لیکن دوستوں دی محبت اج بھی قائم ہے بڑا پیارا جو خوبصورت گیت خبر آباد کو ہاتھ پر رسیاں دے وٹ مایا او تیرے جے دنیا تے سونے ویکھل ہٹ پا ملک عمران مہربانی کسی کا نام کا پال دل تکوال ملک آصف رئیس جیو تیرے جے دنیا دنیا تے عثمان جے دنیا تے کیا کہنے کیا کہنے خوش ابھی سے جیو دولا صاحب دے بھائی محترم ملک محمد آصف سبحان اللہ اسپیشل گیت ہے میں دولا صاحب دے ڈیڈیکیٹ کر رہا ہوں مہربانی جی تیرے جے سونے اللہ نت نہیں بنے کیا کہنے کیا کہنے ملک عادل جگیر آفسی وکواری ویکھے ماشاءاللہ ملک عثمان کا خیر اعلی ایس ٹی ایچ ڈی ایک واری ویکھے جیڑا جیو ایو بس کہتا کدی یار We'll be right back.
ترجمة